ہاں جی، السلام علیکم چاچے دیو، کی حال ہے؟ امید کردا سارے خوش ہوسن۔ اللہ پاک جناب ساریاں نوں خوش رکھے، ہسدا رکھے، وسدا رکھے۔ رمضان دا بابرکت مہینہ چل رہیا ہے۔ سعودی عرب دے وچ جناب اسی اج 21واں روزہ رکھ لیا۔ تقریباً 9، 9:30 the time ہو گیا تے جس بندے پیپر بنانے نیں، تہانوں پتہ ہے راتی گڈی لوڈ نہیں ہوئی صرف پیپراں دی وجہ توں۔ جس پیپر بنانے نیں، اس تقریباً 10 وجے آؤنا ہے، پتہ نہیں اگوں فیر اوہ بناندا کس ویلے، ٹھیک ہے۔ اوہ ٹینشن نہیں، کیونکہ جے لیٹ وی بنائے تے 3 توں بعد تے اج اونج وی لوڈنگ ہونی ہے نا، ٹھیک ہے۔ ہن پتہ نہیں ایہہ لوڈ ہے یا لوڈ چینج ہو کے ہوندا ہے، ٹھیک ہے۔ میں پچھاں اطلاع کیتی بھائی نوں، آکھیا کوئی نہیں مسئلہ، توں اوتھے رہو تے کی پتہ لوڈنگ اوہ کر، یعنی 10 توں بعد لوا لین، جے نہ لوائی انہاں تے فیر 3 توں بعد انشاءاللہ گڈی لوا لین۔ تے میں کہیا اوہ مسئلہ نہیں۔ تے میرے اک سنگی آہدا، "اوہ 50 والے متے تے ٹر جا۔" میں کہیا، "اتھوں میں نکلاں، اوہ مڑ سلنڈر رکھاں، مڑ 50 تے جاواں، مڑ ایدے آواں۔" تے راتی افطاری کیتی ہے، تے اس توں بعد روٹی تے کوئی نہیں دل کیتا، تے لیٹ تقریباً 11، 12 وجے جسے سفیان گیا ہے، اس ٹائم جناب اسی روٹی شوٹی کھادی ہے۔ تے باقی کوئی تھوڑی بڑی لے کے رکھ لئی۔ میں آکھیا روزہ رکھ کے اوتھے وی سونا ہی ہے تے ایتھے سواں گے، ٹھیک ہے۔ تے کمپنی دے وچ ہی موجود ہاں، اگے ستے آہی۔ تقریباً اذاناں توں یقین کرو کوئی 4-5 منٹ پہلوں میں اٹھیا، پانی پیتا ہے تے نیت کر کے فیر سیں گیا۔ ہن گڈی دا منہ دوجے پاسے آہی تے اوہدے سامنے سکرین تے دھپ پئی ہے تے میں پھیر کے گڈی دا منہ ادھے کر لیا کمپنی والا۔ ویکھو نا تسی، ایہہ ہن کمپنی دے گیٹس نیں جتھے گڈیاں لوڈ ہوندیاں نیں۔ تے اس ٹائم جناب کوئی گڈی نہیں، اوہ اک گڈی اوہ وی لوڈ، ڈرائیور ستے ہے، باقی کوئی گڈی کمپنی وچ اس ٹائم موجود نہیں۔ ایہہ ویکھ سکدے ہو تسی، بالکل کمپنی خالی ہے۔ ہن ایتھے 2، 2:30 وجے توں بعد انٹری ہووے دی تے فیر گڈیاں والے آ کے گڈیاں لدن دے، ٹھیک ہے۔ تے اس ٹائم انشاءاللہ اسی ویکھاں دے با ایہہ ہی لوڈ ہوندا ہے یا لوڈ چینج ہو کے ہوندا ہے۔ تے شروع کردے ہاں اج دا وی لاگ۔ جیہڑے بندے چینل تے نویں، چینل نوں سبسکرائب کر لوے، ویڈیو لائک تے شیئر کردے رہوے۔ ایہہ کوئی نہیں مسئلہ، اج لوڈ ہو جاندی، کل لوڈ ہو جاندی، ایہہ ساری عمر لوڈ ہی کرنا ہے، ٹھیک ہے۔ تے ہن جناب پورا دوجے پاسے منہ کر کے اے سی چلا کے جناب پردے اگے کر کے تسی ویکھو نا، پردے شردے اگے نیں تے اگے بلیک پیپر ہے، کوئی دھپ اس ڈکی ہے۔ اسی جناب گڈی سٹارٹ ہے، 2 نمبر تے جناب اے سی چلائے ہے، ٹھیک ہے۔ تے اللہ دا شکر ہے، سب کجھ ودھیا ہے۔ تے ملدے ہاں تھوڑی دیر نوں۔ کمپنی دوبارہ کھل گئی ہے، اسی کلے دے ایتھے ڈکے، تہانوں پتہ لگے ہاں۔ تے میں وی تے استاد ہوری، انہاں دا وی کل لوڈ کونا، ایہہ وی باہر نکل گیا، لیکن اس کمپنی چ میں کل مکلا ساری دیہاڑ رہ گیا۔ ہن تقریباً 4:30 ہو گئے نیں تے انہاں دا ڈرامہ ایہہ نہیں پیا مکدا جی، اوہ ڈلیوری نوٹ آ گیا، فلانا ہو گیا، فلانا ہو گیا۔ کیونکہ گڈیاں تھوڑیاں نیں نا، گڈیاں کیونکہ ممنوع وچوں لیٹ نکلدیاں نیں۔ اج کل رمضان ہے، ریاض وچوں وی تے جدے وچوں وی، فیر اوہ تھوڑا لیٹ ہون دیاں۔ تے اس ٹائم کم شروع کرن دے جس زحمہ بن گیا، لل لل ہو گئی۔ ہن اس ٹائم بیک وقت چار پنج کنٹینر نیں، اک لو بیڈ ہے تے اکو سطح ہے۔ ٹھیک ہے، میں تہانوں بیک توں وکھا چھوڑنا، ویکھو نا۔ ایہہ جناب اپنا سطح، ایہہ لو بیڈ اک، باقی کمپنی تسی ویکھو اوور آل خال مخالی ہے۔ ٹھیک ہے، دو گڈیاں ایتھے اندر لگیاں جے۔ اجے تھوڑی باجوانا کوئی نہیں گڈی لوڈ ہوئی تے نہ لائی ہے، صحیح ہے، کیونکہ ڈیٹ ہے آخری دیہاڑیاں دی، یعنی مہینے the last date ہے، ایہدے وچ نا اوہ لوڈ مکاندے نیں جیہڑے لوڈ اگے وچ پینڈنگ ہوندے نیں نا، کیونکہ 31 تاریخ، اس وجہ توں نا انہاں ایہہ کم جیہڑا نہیں پچھلے لوڈ مکاندے نیں پئے۔ میں انہاں دے ویٹ کر، کیونکہ ہن دو لوڈ نیں، اک ابوظہبی دا تے اک راس الخیمے دا۔ پتہ نہیں راس الخیمے دا کوئی ہور آیا ہے، اگلے ہی ایہہ بس کو والا کینسل ہویا نہیں، اوہ فیر ٹھہر کے پتہ لگدا ہے، کیونکہ کول شے کوئی نہ، سویرے وی نرا پانی پی کے تے روزہ رکھیا۔ ہن وی نال گڈی والے پاکستانی آن تے انہاں افطاری شفطاری بنائی ہے تے انہاں نال ہی افطاری کیتی ہے، نہیں تے بھکھیاں مر جانا سی۔ تے ہن 7 وج کے کوئی 18-20 منٹ ہو گئے نیں، اس توں بعد ہن 8 وجے نا ہن کوئی چھٹی ہے، وچوں کوئی مسلمان وی ہن نا، سارے فلپینی نیپالی نہیں، روزہ شوزہ کھولنے واسطے۔ تے دو لو بیڈ نیں دبئی دے، ساڈے شرکے دے نہیں، میں صرف کلا ہی رہ گیا ایتھے۔ تے باقی دو گڈیاں ترے جدے خالی پئیاں ہوندیاں نیں، اوہ لیٹ ہوندیاں نیں یا سویر انہاں ہن افطاری توں بعد خالی کرنیاں ہن۔ ویکھو، ابوظہبی دا کرنے آں یا راس الخیمے دا، آئیے تے ویٹ کر رہے آں، ویٹ۔ صحیح ہے۔ ہن جناب آرڈر ہویا ہے 4 نمبر تے نا، لانی ہے گڈی، اک لوڈ پئی ہوندی تے اس توں بعد جناب سانوں آرڈر ہویا ہے۔ ٹھیک ہے۔ جناب اسی 4 نمبر تے لانی ہے۔ ہن گڈی تقریباً اگلے باکس لوڈ ہو گئے نیں، باقی پچھلے ہوندے نیں پئے۔ اس توں بعد جناب اسی لانی ہے۔ ایہہ تراش ویکھو نا، سارے ہی مک گئے آ۔ ایہہ دو گڈیاں رہ گئیاں نیں تے دو ایہہ رہ گئیاں، ٹھیک ہے۔ باقی ساریاں اوور آل لوڈ ہو گئیاں نیں، ٹھیک ہے۔ تے مسئلہ اوہی ہے جیہڑا تہانوں دسیا نا، جیہڑے پینڈنگ چ لوڈ آن نا، او پہلوں کلیئر کیتے نیں، اس توں بعد جیہڑے نویں لوڈ آن، او کلیئر کیتے نیں، ٹھیک ہے۔ تے میں اوہی باسکو دا لوڈ جیہڑا ہے نا، اوہی جناب لدوں ہاں۔ تے جیہڑا کل والا رہ گیا سی نا، او ہن وچ پانے آں۔ ہن گڈی نکلدی ہے تے اس توں بعد جناب اسی گڈی لانی ہے۔ جی تے جناب گڈی لا چھڑی ہے تے لوڈ جیہڑا ہے او راس الخیمے دا کونی تے ابو ظہبی دا لوڈ جناب کرن لگے آں۔ تقریباً دو باکس دھر چھڑے نیں، لوڈ کر چھڑے نیں، ویکھے نا لوڈنگ تے لگی ہے گڈی۔ تے آہدے آن، کل آہدے آن باکس ریڈی نیں، دوجا کونی ریڈی، تے اج آہدے آن با دوجا، اللہ تہاڈا بھلا کرے، باکس کونی ریڈی تے پیپر ریڈی نیں۔ کل آہدے آن پیپر کونی ریڈی تے باکس ریڈی نیں، کوئی پتہ نہیں لگدا۔ تے میں آکھیا چلو، آہدے نیں ابو ظہبی دا ہے، میں آکھیا تسی ابو ظہبی دی لد چھڑو، سر پٹی جائے بس۔ صحیح ہے، ہن ابو ظہبی دا لدنے آں پئے۔ تقریباً ٹائم اتوں 9 دا ہونے والا ہے۔ جے شفٹ ٹر جاندی تے فیر اگلی شفٹ اونج وی لیٹ ہی ہونا سی۔ باقی ٹوٹل بھرے جھگے وچ اک، دو، ترے، چار گڈیاں رہ گئیاں نیں تے ایہہ وی ساریاں لوڈ ہونیاں نیں۔ ٹھیک ہے، تے کر لئیے لوڈ تے فیر نکلدے آں۔ ہن گڈی لوڈ ہوئی ہے، تقریباً 10، 10:30 the time ہو گیا بالکل نا۔ ہن باہر کڈھی ہے، اتے چار بیلٹ مارے نیں جناب۔ ہن ایہہ نکلنے آں پئے کمپنی چوں۔ شکر الحمدللہ۔ کیونکہ ایہہ تہانوں دسیا لاسٹ ڈیٹاں دے وچ تھوڑا کھچکا بندا ہے۔ اگے اک جوان پیا آہدا، "What is کھچکا؟" کھچکا ہے جیہڑا بنیا آ ہی ہے۔ تے پوری دیہاڑ تہانوں پتہ ایتھے ہی رہے آں، نکلے وی کوئی نہیں باہر۔ ہن بس چل کے گیٹ پاس دینا ہے تے سلنڈر اپنا لینا ہے تے فیر جناب نکلنا ہے باہر، ٹھیک ہے۔ ابو ظہبی the load ہے، جتھے لو بیڈ خالی کیتا ہی نا، اس توں جیہڑا راس الخیمے توں پہلا پھیرا، اوتھے سیم کمپنی ہے، گلاس ٹچ، گلاس ٹچ، یا گلاس ٹچ ابو ظہبی۔ اللہ خیر کرے، نکل پئے آں۔ آ جو لے لویے سلنڈر تے کر لویے، گیٹ پاس دے لویے۔ ویکھو نا۔ 50 والے پٹرول پمپ تے باہر رش ویکھو گڈیاں دا، ہے تیل پوانے والیاں دا۔ ساڈے کول ایتکی غلطی ہوئی ہے، پچھوں تیل نہیں پوایا۔ اک پوائنٹ ہے، ایہہ ویکھ لو۔ تے میں کہیا مدینے تک کوئی نہیں پٹرول پمپ ہونا، تے میں بھیڑی کر بیٹھا جیہڑا اوراں وڑ آیا۔ گڈیاں نہیں مکدیاں پئیاں۔ اتنا رش، اتنا رش ہے۔ پیمانہ صحیح ہووے یا نہ صحیح ہووے، ملخ توں بھرانا ہی بھرانا ہے، کیونکہ اس ایریے وچ ایہی پٹرول پمپ ہے۔ اگاں جدے روڈ تے وی واہوا اگاں جا کے آوندا، ٹھیک ہے۔ تے باقی ایہہ جیہڑا مدینے تے وی، مدینے شریف، مدینے پاک جا کے آوندے نیں، اس توں اراں 200-250 کلومیٹر کوئی پٹرول پمپ نہیں۔ اس واسطے بھائی اپنی چلی چلاندے نیں۔ رش دی صورتحال ویکھو۔ جسے میں آیا اگے ترے گڈیاں آن تے ہن اک بھریندی ہے پئی تے اک ایہہ وی اگے ہے، انجے تریوں پاسے نیں۔ ٹھیک ہے، ویکھ لو۔ پچھے وی جناب لائناں، توڑ توڑی لائناں لگیاں نیں۔ متے توں تیل بھرا کے جناب اگاں روڈ پئے آں، تقریباً 100 کلومیٹر مدینہ پاک رہ گیا ہے۔ ٹائم ہو گیا 1 وج کے 20 منٹ، ٹھیک ہے۔ میں کہیا دیہاڑ ستے رہے آں تے تھوڑا بڑا ٹرنا چاہیدا ہے، کیونکہ اگے لیٹ ہو گیا کافی زیادہ۔ مدینہ پاک رہ گیا 120 کلومیٹر تے 1 وج کے تے 20 منٹ ہو گئے، ٹھیک ہے۔ جتھوں توڑی چلن ہویا، اوتھوں توڑی چلدے آں۔ جتھے سمجھیا نیندر دا جھولا آیا، اوتھے انشاءاللہ گوڈا بنھ چھڑاں دے۔ ٹھیک ہے۔ میں اگے وی اپنی ویڈیو وچ بار بار ایہہ آہدا رہنا، بھئی لالچ، لالچ، لالچ بندے دے اندر کٹ کٹ کے مرے آ، ٹھیک ہے۔ اس طرح ہے نا، بھئی ہن کل میرا بڑا دل آہی، کل ہو جاندی لوڈ تے ٹر جاندا اس، اج میں اوتھے ہونا ہی، اج میں بارڈر دے نیڑے ہونا ہی، انج ہونا ہی۔ لیکن مقدراں وچ منظور نہ ہی تے نہیں لوڈ ہویا، ٹھیک ہے۔ حالانکہ پہلا نمبر وی میرا ہی، ٹھیک ہے۔ اس وجہ توں وی او میں ہی پہلوں لدنی، میرے اندر ایہہ ہے، او میں پہلوں لدنی ہے، ٹھیک ہے۔ لیکن اوہی گل ہے بھئی رزق میرے حصے دا آؤنا ہی تے میں تاں لدنی ہے، ٹھیک ہے۔ دوجی گل ایہہ بھئی میں تہانوں پتہ ساری دیہاڑ اوتھے رہیا تے ماڑی چنگی میں افطاری کرن لگا، لیکن نال گڈی پاکستانیاں دی آ گئی ہے تے او ترے چار جوان آن، انہاں افطاری آندی آہی تے انہاں مینوں آکھیا بھئی آ جا، افطاری ساڈے نال کر۔ ٹھیک ہے، میں تے شکر کیتا، میں آکھیا سویرے وی کوئی نہیں کھادا، چلو اپنے پاکستانی نے تے انہاں نال افطاری کردے آں۔ تے ماشاءاللہ انہاں ہر شے آندی آہی، فروٹس آن جناب، سموسے، پکوڑے، چاول، نال انہاں جناب روح افزا بنائے آہی۔ تے بس او میرے مقدراں وچ آہی نا کھانا۔ پتہ نہیں ہن کتھوں دے پاکستانی آن، کیہڑے شرکے دے، کتھوں ٹرے نے، تے فیر پارکنگ وچ انہاں گڈی میرے نال لائی ہے، میری گڈی دے نال۔ ٹھیک ہے، ایہہ جیہڑے فیصلے نے نا، ایہہ رب دے نے۔ اسی تے فیر دسیا نا، واقعی وی ناشکرے آں، انسان ہے ہی ناشکرا بالکل۔ میں اپنی گل پہلوں کردا، میں او انس کردا، میرے اندر ایہہ وی ہے، کل لدیندی نا تے انج ہو جانا ہے، کل لدیندی تے انج ہو جانا ہے۔ لیکن ایہہ نہیں پتا کل وی لدیندی تے لدی جانی ہے، اج وی لدی گئی ہے، اج وی نہ ہوندا تے کل لدی جانی ہے۔ ٹھیک ہے، پتہ نہیں رب نوں کی منظور ہے، کیہڑی مصیبت ٹلی ہے۔ انسان واسطے جو کجھ رب کردا ہے، او بالکل ٹھیک ہوندا ہے۔ تے اوہدے تے ہی صبر تے شکر کرنا چاہیدا ہے۔ تے تقریباً تہانوں دسیا وا، اسی مدینہ 110 کلومیٹر ہن رہ گیا۔ تے کی پتہ مدینہ نکل کے تیل شیل بھرا کے سونے آں، اس ٹائم نوں، اللہ تہاڈا بھلا کرے، سحری دا وی ٹائم ہو جانا ہے۔ تے سحری کی کیتا ہے وا، اوتھوں اک کریم دی ڈبی لئی ہے، جنوں اتھے عربی چ قشطہ آہدے نے، قشطہ، نال اک ماکھیوں دا کپ جیہا لیا ہے، نال اک حمضیات لئی ہے، جنوں مرنڈا آہدے او، نال خبز لئے نے۔ میں کہیا بائی the وے مدینے روڈ تے ہوٹل کوئی نہیں، ینبع توں مدینے، جے کدے راہ وچ نیندر آ گئی تے فیر سحری کتھے کراں گے؟ صحیح ہے۔ تو میں سارا کجھ لے لیا، جتھے ایہدا ٹائم بنیا اوتھے سحری کراں دے تے اپنے سفر دا آغاز اگے کیتے ہے۔ ہن جناب دوبارہ شروع کراں دے۔ آ جو چلدے آں، کتھے توڑی اپڑیندا ہے، کی ہوندا ہے، کی رب نوں منظور ہے تے کتھے سونے آں۔ آ جاؤ۔ مدینہ پاک جی 27 کلومیٹر رہ گیا، آخری چیک پوائنٹ اسی اگاں لگ گئے آں۔ 27 کلومیٹر مدینہ پاک رہ گیا۔ اگلے پاسے جیہڑی او تہانوں پہاڑ پیا دسدا ہے نا، اس توں اگلے پاسے تھلے تے لاہنا ہے تے آبادی دسن لگ پونی ہے۔ تے ٹائم اللہ تہاڈا بھلا کرے، 2 وج کے تے 47 منٹ ہو چکے نے۔ ٹھیک ہے، اسی لگاتار ہی جوں ڈیزل بھرایا ہے، چل رہے آں لگاتار ہی۔ تے 2 وج کے 47 منٹ ہو گئے نے تے آلریڈی جناب اسی پہنچ آئے آں مدینہ پاک، کیونکہ لاسٹ چیک پوائنٹ توں اگاں گزر آئے آں۔ ٹھیک ہے، اے ویکھو جناب، آ گیا مدینہ پاک۔ اے جیہڑیاں لائٹس، اے جگمگ تسی ویکھ رہے ہو، اے اگے میں کئی واری اتھوں ویو لے چکیا ہاں۔ لاسٹ لائی ہے تے اگلے پاسے مدینہ پاک ہے۔ آ گیا جناب۔ السلام علیکم یا رسول اللہ۔ نبی دے شہر چ آ گئے آں جی۔ اسی بڑے گناہگار ہاں، بہت زیادہ گناہگار ہاں، لیکن بار بار سوہنے دے شہر دی حاضری، کدے مسجد نبوی دی حاضری، کدے انہاں گلیاں دی، کدے انہاں سڑکاں دی۔ سچی گل اے، جس ویلے اتھے آویے تے انج لگدا ہے بھا جویں سکون آ گیا۔ ٹھیک ہے، تے بالکل میرا دل ہے وچوں تھی، کیونکہ ہن ممنوع اوپن ہی ہے تے سدھے ہی اج جانا ہے، کیونکہ باہروں باہر اگے کئی واری گئے آں۔ سدھے جناب نکل چلدے آں۔ اگے اس برج توں رائٹ ہووی دا سی تے اج اس برج توں سدھے ہی اللہ خیر رکھے کہ مدینے پاک وچوں تھی۔ ٹھیک ہے۔ ایہہ او برج ہے جتھوں کدے رائٹ کریدا ہے، ٹھیک ہے۔ وہ شاعر نہیں آہدا با، زمانہ بڑے شوق سے سن رہا تھا، ہم ہی سو گئے داستاں کہتے کہتے۔ آ گیا جناب او ٹائم، او ویلا آ گیا ہے، یعنی تہاڈے توں اجازت لینے دا۔ تے انشاءاللہ صبح نویں ویڈیو، نواں ولاگ۔ اگے ویڈیو کافی زیادہ لمی ہو گئی، انشاءاللہ ملدے ہاں صبح نویں ویڈیو تے۔ اس ویلے توں جناب مینوں دیو اجازت، اللہ دے حوالے، ہسدے رہو، وسدے رہو۔ پاکستان زندہ باد۔